بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. اللهم أغنني بالعلم وزيني بالحلم وأكرمني بالتقوى وجمالني بالعافية. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا قمتم إلى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم إلى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم إلى الكعبين وإن كنتم جنبا فطهروا. وقال الله تعالى في مقام آخر: لقد كان لكم في رسول الله أسوة حسنة. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. حضرات گرامی، ذی وقار بزرگوں اور دوست، پردے اندر بیٹھ کے سماعت فرمانے والی اسلامی روحانی ماں اور بہنوں، دین اسلام انتہائی پاکیزہ مطہر دین ہے۔ اس تو پاکیزہ اور مطہر دین رب دی زمین تے اور کوئی نہیں ہے۔ کہ جس دین دی ابتدا ہی طہارت تو ہے، پاکی تو ہے، پاکیزگی تو ہے، جو دین خود بھی پاک ہے، مطہر ہے اور پاکی طہارت دا پیغام دے رہا ہے۔ حتیٰ کہ صحیح مسلم اندر حدیث ہے، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا الطہور شطر الایمان۔ محبوب نے فرمایا صفائی جو ہے، طہارت جو ہے، پاکیزگی جو ہے، یہ نصف ایمان ہے۔ پھر غور کیجئے، انسان دا آدھا ایمان طہارت اندر، پاکیزگی اندر ہے۔ دین اسلام نو قبول کرنے تو بعد شریعت دا سب تو پہلا جو پیغام ہے وہ طہارت ہے، پاکیزگی ہے۔ کیونکہ کلمہ اسلام پڑھ لینے تو بعد
اس وقت تک دیگر عبادات دی طرف شریعت بڑھن دا حکم نہیں دیندی جب تک پہلے انسان پاکی طہارت حاصل نہ کر لے۔ اور پھر جڑا انسان پاکیزگی نو طہارت نو اختیار کرے، زندگی اندر طہارت نو اپنا لے، تو اللہ تبارک و تعالیٰ نے اس واسطے بشارت بھی دی ہے، اس واسطے انعام بھی دی ہے، اس لیے پیغام بھی ہے۔ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین، فرمایا بے شک اللہ تبارک و تعالیٰ توبہ کرنے والے اور پاکیزگی طہارت پاکی نو اختیار کرنے والے نا رب دی ذات محبت فرماندی۔ اگر میں بات کہہ دیا تو مبالغہ نہیں ہے کہ رب تعالیٰ دی محبت نو حاصل کرنے دے ذرائع اندروں پاکی اور طہارت بھی ایک بہترین اور عظیم ذریعہ ہے۔ کہو کہ طہارت جو لفظ ہے اس کا شرعی اور اصطلاحی اور لغوی معنی کیا ہے؟ طہارت کا لغوی معنی نظافت، صفائی، پاکیزگی، صاف ستھرا رہنا۔ اور یہ بات یاد رکھیے، یہ جملہ اس وقت بولیا جاتا ہے جدوں انسان ہر گندگی تو مکمل پاکی اختیار کر لے، اسی نو طہارت کیا جاتا ہے۔ اور یاد رکھیے اہل تفسیر دے ہاں طلباء اکرام اس بات نو اور علماء اکرام جان دیں، مدارس دے اندر جہاں قرآن پاک دا ترجمہ پڑھایا جاتا ہے، حدیث پاک پڑھائی جاتی ہے، قرآن پاک دے علم نو جاننے واسطے اور اس کی تفسیر و توضیح و تشریح نو جاننے واسطے اور حدیث دی تشریح اور توضیح نو جاننے واسطے سب تو پہلے ایک فن دی کتاب پڑھائی جاتی ہے جس نو اصول تفسیر کیا جاتا ہے۔ جن مفسرین اکرام نے قرآن پاک دی تفسیر تے کتب لکھیاں نے، انہی مفسرین اکرام نے اس تے اصول تے بھی کتاب لکھی ہے۔ اور اسی طرح اصول حدیث تے بھی کتب موجود نے، بڑی بڑی ضخیم ترین کتب اصول حدیث تے موجود نے جو محدثین اکرام نے، علماء امت نے لکھی ہیں۔ اللہ انہوں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے۔ تو اہل تفسیر دے ہاں یعنی مفسرین دے ہاں طہارت دا جو لفظ ہے اس کا اطلاق قرآن پاک اندر 13 معنی اندر بیان ہوا ہے۔ مثلا قرآن پاک اندر اللہ تبارک و تعالی نے فرمایا وَلَا تَقْرَبُوهُنَّ حَتَّى يَطْهُرْنَ، جدوں خون حیض دا بند ہو جانے دا ذکر کردے ہوئے حیضہ عورتوں دے مسائل بیان کیے تو ساتھ الفاظ بیان کیے، فرمایا انہاں دے نال ہم بستری نہ کرو حتیٰ کہ تسی پاک ہو جاؤ۔ وہ پاک ہو جان خواتین جنہوں حیض آیا، فرمایا جب تک وہ پاکی اختیار نہ کرن فرمایا اس وقت تک انہاں دے نال ہم بستری نہ کرو۔ دوسرے معنی اندر اللہ تبارک و تعالی نے سورہ بقرہ اندر غسل دا ذکر کر دے ہوئے پھر طہارت دے لفظ نو ذکر کیا۔ تیسرے مقام تے سورہ مائدہ دے اندر وَإِن كُنتُمْ جُنُبًا فَطَهَّرُوا، اور اسی طرح سورہ توبہ اندر استنجے دے بیان اندر قرآن پاک نے لفظ طہارت کا استعمال کیا۔ کیا معنی کہ قرآن پاک اندر طہارت اور پاکیزگی کا ایک خاص پیغام ہے جس نو شاید کہ آج اسی سیکھنے واسطے اور سمجھنے واسطے تیار نہیں ہاں۔ پورا ایک چیپٹر ہے طہارت دا، اگر اس طرح سمجھ نہ آئے تو میں اور آسان کر کے سمجھا دینا کہ طہارت دا مسئلہ شریعت اندر کتنا اہم ترین مسئلہ ہے۔ غور کیجئے، میرے تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم تے اللہ تبارک و تعالی نے جو شریعت نازل کی ہے پوری دی پوری شریعت رحمت ہے، پوری دی پوری شریعت امت واسطے دین ہے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے طہارت دی اہمیت نو سمجھاندے ہوئے یہ بات بھی ارشاد فرمائی ہے، فرمایا مفتاح الصلاۃ الطہور، فرمایا جو طہارت ہے نماز دی چابی طہارت ہی ہے، طہارت نماز دی کنجی ہے، طہارت نماز دی چابی ہے۔ ہن تالا جو لگیا ہوئے تے کنجی بندے دے کول نہ ہوئے تے تالا کیویں کھل سکدا ہے؟ کی خیال؟ کو ہے کوئی منتر شنتر پڑھن والا بابا جڑا تالا میں لا چھوڑا تے وہ منتر پڑھے تو کوئی پھوکا مارے چابی تو بغیر تالا کھل جائے؟ ہاں تالے دی اہمیت تو سمجھ آندی ہے جدوں مزاراں دے گلیاں تے بھی تالے لگے نظر آندے نے، ہے مشکل کشا حاجت روا۔ ساڈا بزرگو خیال رکھیو تواڈے پیسے نو تالا سی لا چھوڑیا، واہ مشرکو تانوں اللہ عقل عطا کرے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے کی فرمایا؟ فرمایا جو طہارت ہے یہ نماز دی چابی ہے، جویں جب تک تاڑے نو چابی نہ لگائیے تے تاڑا کھلدا، تسی تے چپ چپ بیٹھے ہو جو تسی انج ہی کھول دیو۔ چابی جے سمجھ رہا ہے تو میں اور آسان کر کے سمجھا دینا نا تاکہ سمجھنا اندر مشکل نہ ہوئے۔ بندہ جو گیا ہوئے صبح ڈیوٹی تو واپس آئے، شامی پرت کے واپس جو گھر پہنچے تے آئے تے پہنچے ویکھے تاڑا لگیا ہوا ہے، فون ملائے، ہاں جی محترمہ کتنے تشریف فرماؤ، میں تے شاپنگ تے گئی ہاں تے تاڑا بجے تے چابیاں ہو سکے چابیاں تے میرے کول نے، پھر ساڈے لئے کی حکم ہو سکے تسی انتظار کرو، پھر باہر کھلوو، ہور کی کرو گے؟ ادو تو کدے کسی نے چل ٹھیک ہے چابیاں نہیں ہے میں پھر انجے ہی کھول لینا، کدے کسی انجے ہی کھولے ادھا ادھا گھنٹہ انتظار ہوتا ہے، کوئی دکان تے بہندا ہے، کوئی کسی ڈیرے تے جا بہندا ہے، کوئی کسی یار سجن نو فون ماردا ہے، یار چائے بناتے نہ ذرا کام ہے، ہن کی پتہ بیچارے نو بھی کام کی ہے۔ چلو خیر، اگر اللہ نیک صالح بیوی عطا کرے تو پھر باہر نہیں کھلونا پیندا، جیڑی نیک جس نو شریعت نے زوجہ کیا ہے، شریعت دی اصطلاح اندر جس نو زوجہ کیا جاندا ہے نا، وہ خامد ڈیوٹی تو واپس آنا ہے تو وہ گھر بہ کے انتظار کرتی ہے، وہ اجازت تو بغیر باہر شاپنگ تے نہیں بہندی، جیڑی اپنی مرضی نہ جتھے مرضی لگی پھرے انہوں زوجہ نہیں کیا جاندا۔ چلو خیر ایک الگ موضوع ہے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا طہارت جو ہے نا یہ نماز دی کنجی ہے، جس نو اور آسان کر کے سمجھ رہا ہے تو میں اور آسان کر کے سمجھانا۔ تسی جاؤ احادیث دی کتب اٹھاؤ، نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی احادیث نو محدثین اکرام نے کتب دی صورت اندر جمع کیا۔ طلباء اکرام اس بات نو بخوبی سمجھتے ہیں۔ سب تو پہلے حدیث دی جڑی کتاب پڑھائی جاندی ہے مدارس اندر آمد نصاب اندر، اس نو بلوغ المرام آتے، اسی طرح پھر مشکات المصابی ہے، اسی طرح جامع الترمذی ہے، سنن ابی داود ہے، سنن نسائی ہے، سنن ابن ماجہ ہے، صحیح مسلم ہے، صحیح البخاری ہے، موطا امام مالک ہے، ریاض الصالحین ہے، تمام احادیث کی کتب کھولیے۔ صحیح البخاری دے ابتدا اندر صرف امام بخاری رحمہ اللہ سب تو پہلے کتاب الوحی لائے۔ امام بخاری رحمہ اللہ کتاب الوحی آغاز اندر لیا کے سمجھانا چاہتے ہیں کہ دین اللہ دی وحی دا نام ہے۔ پھر امام بخاری رحمہ اللہ نے دیگر کتب قائم کی، باقی جتنے محدثین اکرام نے انہوں دی کتب بھی پڑھی اور امام بخاری دی کتاب دا کے مطالعہ کیجئے۔ آغاز کیا کتاب الطہارہ، سنن نبی داود دے آغاز اندر کی ہے کتاب الطہارت، سنن نسائی ہے، جامع الترمذی ہے، دیگر کتب حدیث اندر کتاب الطہارت نو محدثین اکرام آغاز اندر لائے، ابتدا اندر لائے۔ سمجھانا کی چاہتے ہیں کہ جب تک پاکیزگی طہارت پاکی انسان حاصل نہیں کر لیندہ اس وقت تک باقی دین اسلام تے عمل نہیں ہو سکتا۔ کلمہ اسلام پڑھنے تو بعد پاکی نو پاکیزگی نو حاصل کرنا لازم اور ضروری ہے۔ نماز پڑھنی ہے لیکن نماز تو پہلے طہارت ضروری ہے، کیونکہ نماز دی چابی سمجھ آ رہی کہ نہیں؟ مضمون خشک جا شروع ہو گیا، دو چار میں شعر پڑھ دا پھر بڑا مزہ آنا سے۔
بہرحال میں ویکھ رہا پورے مجمع تے جڑے آرڈر کر کے گیا سن نا جی کہ اگلا جمعہ جی اے طہارت تے غسل تے پڑھانا جی او مینوں نظر کوئی نہیں آن دے. چلو اللہ انہوں نے بھی آن دی توفیق عطا فرمائے. غور کیجئے طہارت اسلام دے قبول کرنے تو بعد آغاز اندر طہارت ہے، پاکیزگی نو حاصل کرنا ہے. اور پاکیزگی نو اپنی مرضی نہ حاصل نہیں کرنا بلکہ پاکی بھی اسی طرح حاصل کریں گے جس طرح شریعت نے بیان کیا اور جس طرح نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے بیان کیا. کیونکہ آپ دی زندگی دا ایک ایک لمحہ، آپ دی زندگی دا ایک ایک وقت، ایک ایک کام ساڑھے واسطے اسوہ حسن ہے. ساڑھے واسطے اس تے اطاعت کرنا لازم اور ضروری ہے. آپ دے حکم دی اطاعت کرنا، آپ دے عمل دی اتباع کرنا، آپ دی سیرت نو دیکھ کے اس جیسی زندگی اپنانا. کیونکہ اللہ تبارک و تعالیٰ نو صرف عمل نہیں چاہیدہ بلکہ رب نو محمد مصطفیٰ دا طریقہ چاہیدہ ہے. رب نو پیغمبر دا طریقہ چاہیدہ. رب نو او عمل قبول ہے جڑا محمد مصطفیٰ دی سنت دے مطابق ہوئے، آپ دے طریقے دے مطابق ہوئے. طہارت بھی ہوئے تو آپ دے طریقے دے مطابق. اگر جناب علی شریعت کتنی پاکیزہ، کتنی مطہر ہے، کتنی شریعت پیاری ہے، کتنی حساس ہے اہل اسلام دے بارے اندر. شریعت نے طہارت دے پورے مسائل بیان کیے. طہارت دے اندر استنجا کرنا ہے تو اس تے مسائل بیان کیے. جناب علی واش روم اندر جانا ہے تو اس تے سارے مسائل بیان کیے. قضائے حاجت تے جانا ہے دعا کیڑی پڑھنی ہے مسائل بیان کیے. بیٹھنے دا طریقہ حدیث اندر موجود ہے. قضائے حاجت تو جدو فارغ ہو وہ باہر نکلنے دے وقت دعا دے کلمات موجود نے. شریعت نے غسل دا طریقہ بیان کیا، شریعت نے وضو دا طریقہ بیان کیا. حتیٰ کہ شریعت اتنی محتاط ہے طہارت اور پاکیزگی دے معاملے اندر. شریعت نے پانی دا بھی ذکر کیا کہ پانی تواڈے پاس موجود ہے لیکن علامت کیا ہے، پانی پاک ہے یا ناپاک ہے. پانی دا ذکر بھی کر دیا کہ پانی اگر پاک ہوئے گا تو پاک پانی دے ذریعے ہی پاکی حاصل ہوئے گی. پلید پانی دے ذریعے پاکی حاصل نہیں ہو سکتی، طہارت حاصل نہیں ہو سکتی. شریعت نے ایسا کھلے انداز دے نال طہارت دا پیغام دیا، پاکی دے مسائل بیان کیے کہ میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام اندروں سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ، توجہ میری طرف کیجئے، سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے اس طرح بازار اندر چلتے جا رہے ہیں تو یہودیہ نے تانا دیا، اے سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے سانو پتا چلے ہے تواڈے پیغمبر، تواڈے رسول، تواڈے مرشد، تواڈے پیر تے توانو جناب علی قضائے حاجت تے بیٹھن دے طریقے بھی دستے نے. با سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے تواڈی عظمت نو سلام ہے، تواڈے تقوی اور زہد مقام نو سلام ہے. جہاں لیٹے اللہ تواڈی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے. جان دیو سیدنا سلمان فارسی کون نے جنہ دے بارے صحیح مسلم اندر حدیث ہے میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ اے مجوسی مذہب دے نال تعلق رکھ دے سن. مجوسی کہندے نے آگ دی پوجا کرنے والے، آگ دی عبادت کرنے والے. اس مذہب دے نال سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ دا تعلق ہے. باپ بھی مجوسی ہے. سیدنا سلمان فارسی نے ہوش سنبھالا تو گھر دے اندر مجوسی مذہب موجود ہے. باپ مجوسیت دا بہت بڑا جناب علی پوپ ہے، بہت بڑا انہاں دے ہاں اس دا منصب اور مقام ہے. سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ آہستہ آہستہ تحقیق کر دے اے مذہب اچھا نہیں، اس تو بہتر اے مذہب ہے، اس تو بہتر اے مذہب ہے. حتیٰ کہ عیسائیت نو قبول کیا. پھر وقت آیا جس پادری دے پاس ٹھہرے سن، جس پادری دے پاس رہ کر کے عیسائیت نو سیکھیا، اس دے علم نو جانیا. جدو اس پادری استاد دی موت دا وقت قریب آیا، پادری بلا کے کہنے لگا اے سلمان فارسی سن لو، ان قریب ہو سکتا ہے میں اس دنیا تو چلا جاواں، میں زندگی اور موت دی کشمکش اندر ہاں، لیکن یاد رکھنا ان قریب رب دی زمین تے ایک نبی ضرور آنے والا ہے جو حق لے کے آئے گا، جو شریعت مطہرہ لے کے آئے گا. اے سلمان فارسی اگر تہاڈی زندگی اندر ان نبی اور رسول آ جان تے انہاں دا کلمہ پڑھ کے انہاں دی غلامی نو قبول کر لینا. غور کرنا سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ فرمانے لگے اے استاد جی ان نبی اور رسول جڑے حق لے کے آن گے مینوں کس طرح پتا چلے گا اے اوہی شخص ہے جس نے نبوت کا دعویٰ کیا، اے اوہی انسان ہے جس کے بارے اندر میرے استاد نے رہنمائی کی ہے. کوئی علامت، کوئی نشانی بیان کر دو تاکہ اگر میری زندگی اندر نبی آ جائے میں پہچان سکا اے اوہی شخصیت ہے جنہ دے بارے استاد نے رہنمائی کی ہے. استاد عیسائی پادری کہنے لگا اے سلمان اگر علامات جاننا چاہتے ہو پھر سنو، اس نبی دی سب تو پہلی علامت اے ہوئے گی
جس علاقے اندر جس بستی اندر آئے گا اس بستی اندر کھجورا عام ہون گیاں، کھجورا عام ہون گیاں۔ دوسری علامت اور نشانی اس نبی دی، وہ نبی صدقہ نہیں کھائے گا۔ تیسری علامت اور نشانی اس پیغمبر دی، وہ پیغمبر تحفے نو قبول کرے گا۔ چوتھی علامت اور نشانی اس پیغمبر دی، اونا دے دونا کندیاں دے درمیان اندر نبوت دی مہر ہوئے گی۔ سلمان جس اندر چاروں نشانیاں پالے ساری زندگی اس تے قدم دھونا، وہ اللہ دے سچے نبی ہون گے۔ بندے نو تڑپ ہوئے نا حق جاننے دی، بندہ تلاش اندر نکل پڑے تو اللہ محروم نہیں جے رہن دیتا۔ علم دی تڑپ ہوئے سیکھنے واسطے کوئی اخلاص نہ نکلے تو صحیح، اللہ محروم نہیں رہنے دے گا۔ سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ فرماندے نے میرے دل اندر تڑپ سی کہ میری اس شخصیت نہ ملاقات ہو جائے، میں اس شخصیت کا کلمہ پڑھ کے اس تے دین نو قبول کراں۔ سیدنا سلمان فارسی رضی اللہ عنہ واقعہ مختصر، بکدے بکاندے کھجوراں والی بستی جس کا نام اس دور اندر یسرب سی، جس نو آج مدینہ تو رسول کیا جاندہ ہے۔ بکدے بکاندے پہنچے یسرب دے اندر، ایک یہودی دے ہاں اس تے غلام ٹھہرے، اس نے خرید لیا سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ بکدے بکاندے مدینہ طیبہ اندر پہنچے، ادھر جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے مکہ پاک اندر نبوت کا اعلان کر چھوڑے۔ پھر وقت آیا محبوب مکہ پاک تو ہجرت کر کے مدینہ طیبہ اندر تشریف لائے، جتھے بچپن گزارے ہے، جتھے جوانی گزاری ہے، جتھے باپ نے زندگی گزاری ہے، جتھے ددیال نے زندگی گزاری ہے، اس علاقے اس بستی نو چھوڑنا انتہائی مشکل ہوتا ہے۔ پھر اس گھر نو چھوڑنا جس نو بیت اللہ کیا جاندہ ہے۔ آج بھی حج تے عمرے تے تشریف لے جاؤ، 20 دن 21 دن 40 دن مکہ پاک اندر جدو ٹھہر نہ ہوئے، جدو واپس بندہ نکل لگتا ہے نا، ایک عجیب کفیت ہوندی ہے۔ جو احباب گئے نے اس بات نو بخوبی سمجھن گے۔ بیت اللہ اندر جدو بندہ پہنچتا ہے نظر بیت اللہ تے پہندی ہے، جدو خانہ کعبہ تے نظر پہندی ہے، جدو اس کالے غلاف تے نظر پہندی ہے، کچھ یاد نہیں رہندا اسی آئے کتھوں اوتھے کردے کی رہے ہیں۔ وہ ایک روحانیت کا سلسلہ ہی علیحدہ ہوتا ہے، وہ ایک منظر روحانی ہوتا ہی الگ ہے۔ پھر جدو چند دن اج اسی جائیے 10 دن 15 دن 20 دن گزاریے بیت اللہ دے اندر تے ساڈا واپس آنو جی نہیں کردا۔ جتھے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی دے 53 سال گزارے، محبوب کس حوصلے نہ چھوڑ کے بیت اللہ نو چلے۔ پانچ تے نبی علیہ السلام جا رہے سن، بار بار ویکھ رہے سن بیت اللہ وال، اکھاں جو آنسو جاری سن تے زبان تے الفاظ کی سن، رب ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق۔ توجہ ہے، سمجھ آ رہی ہے؟ رب ادخلنی مدخل صدق و اخرجنی مخرج صدق واجعلنی من لدنک سلطانا نصیرا۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم بیت اللہ دی جدائی نو برداشت کر کے جا رہے ہیں، اکھاں اندروں آنسو جاری نے۔ محبوب علیہ السلام مکہ پاک نو چھوڑ کے مدینہ طیبہ دی طرف یسرب کھجوراں والی بستی دی طرف ہجرت کیتی ہے۔ محبوب علیہ السلام جدو مدینہ طیبہ اندر پہنچے نے، ادھروں سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ اپنے مالک دے ہاں باغ اندر مزدوری کر رہے ہیں، کھجوراں اتار رہے ہیں، کھجور تے درخت تے چڑھے نے۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مالک نیچے کھڑا ہوئے، اس مالک دا ایک رشتہ دار آیا، آ کے کہنے لگا تو جاننا میں ایک شخص آیا مکہ پاک کو ہجرت کر کے مدینہ طیبہ اندر یسرب اندر پہنچیا ہوئے، اس نے دعویٰ کیتا کہ اللہ نے مینوں اپنا نبی اور رسول منتخب کر لیا ہوئے، کیا تو جاننا میں؟ جدو اتنے الفاظ کہنے اجے مالک بولیا نہیں، سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ فوراً کھجور تو نیچے اترے نے، نیچے اتر کے کہنے لگے بتلا کون ہے نبی، کہاں آیا ہوئے؟
वे। मालिक ने जोरदार थप्पड़ मारिया, तेनू की लगे उस नबी ना, तू जा जाके खजूरा उतार, तेरा काम खजूरा उतारना वे, तेनू नबी ना की लगे मैं क्या करना वा। मालिक नहीं सी जानदा। सलमान खजूरा तोड़न तरी आया। सलमान ते मुहम्मद मुस्तफा दी तलाश अंदर है। सलमान ते वेखना चाहता उस पकीज़ा चेहरे नू। वद्दुहा वल्लैल इज़ा सजा मा वद्दाअका रब्बुका वमा कला वलल आखिरतु खैरुल लक मिनल ऊला। सलमान फारसी उस हस्ती नाल मुलाकात चाहते ने जिन्हां बारे कुरान आंदा, या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीला निस्फहु अविन कुस मिनहु कलीला औ ज़िद अलैहि वरत्तिलिल कुरान तरतीला। सलमान ते उन्हां दी ज़ियारत चाहते सन। या अय्युहल मुद्दस्सिर, सलमान ते उन्हां नू मिलना चाहते सन जिन्हां दे बारे कुरान आंदा, या अय्युहन नबिय्यु इन्ना अरसलनाका शाहिदन व मुबश्शिरन व नज़ीरा व दाइयन इलल्लाहि बिइज़निही व सिराजम मुनीरा। सलमान ते उन्हां नाल मुलाकात चाहते सन जिन्हां दे बारे रब ने फरमाया, फ़क़द लबिस्तु फ़ीकुम उमरम मिन क़ब्लिही अफ़ला ताक़िलून। सलमान ते उस अथॉरिटी दे रखने वाली शख्सियत नू मिलना चाहते सन जिन्हां बारे कुरान आंदा, फ़ला व रब्बिका ला युमिनून हत्ता युहक्किमूका फ़ीमा शजर बैनहुम सुम्मा ला यजिदू फ़ी अनफुसिहिम हरजम मिम्मा क़ज़ैता व युसल्लिमू तस्लीमा। सलमान फारसी रजी अल्लाह तआला ते उस हस्ती और शख्सियत दा दीदार चाहते सन। मैं क्या करना वा, जिन्हां दी ज़ियारत कीतियां भुख दूर हो जाती सी। सलमान ते उन्हां नाल मुलाकात चाहते सन जिन्हां नू वेख के दिल नू ठंड ते सुकून महसूस होंदा सी। सलमान रजी अल्लाह तआला तो उस हस्ती नू मिलना चाहते सन, उन्हां दी ज़ियारत करना चाहते सन, उन्हां दा कलमा पढ़ना चाहते सन, जिन्हां दी ज़ियारत करके जिन्हां दा कलमा पढ़ के हालते ईमान ते मरिए ते अल्लाह जहन्नम दी अग नू उस ते हराम कर छोड़दा वे। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला नू मालिक ने थप्पड़ मारिया वे। कहने लगा, तेनू की लगे उस नबी नाल, चल जाके अपना काम करो, जेड़ा तुहाडा काम है, जेड़ी तुहाडी ड्यूटी है वो अदा करो। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला दोबारा खजूर दे दरख्त ते चढ़ गए ने, खजूरां उतारनियां शुरू कर दित्तियां ने। रात दा वक्त होया, मौका पा करके सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला थोड़ियां जिहियां खजूरां लईयां ने। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम मुहब्बत ना दरूद पाक पढ़ी है, जिदे दिल अंदर ईमान मौजूद है, जिदे दिल अंदर पैगंबर दी मुहब्बत मौजूद है, ओदी जुबान खामोश ना रहे। मेरे तुहाडे पीरो मुर्शद जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम सैयदना ज़ैद बिन अरकम रजी अल्लाह तआला दे घर अंदर तशरीफ फरमान है। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला जनाब अली खजूरां लईयां ने, चलते हुए आ गए ने। सैयदना अबू अयूब अंसारी रजी अल्लाह तआला दे घर दे अंदर नबी अलैहि सलाम तशरीफ फरमान है। जो सैयदना ज़ैद सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला चलते हुए खजूरां लेके आए ने। नबी अलैहि सलाम ने मुलाकात हुई है, पैगंबर नू खजूरां पेश कीतियां ने, आप दी ज़ियारत कीती है, नाल फरमाया, या रसूल अल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम, महबूब जी तुसी ते तुहाडे साथी हिजरत करके तशरीफ ले आए हो, सफ़र करके आए हो, ऐ मैं थोड़ियां जिहियां खजूरां ले आया, बतौरे सदका कबूल फरमा लो। नबी पाक ने खजूरां पकड़ियां ने, फरमाया मेरे सहाबा जी या रसूल अल्लाह, फरमाया ए खजूरां तुसी खा लवो, मैं मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी ज़ात अल्लाह ने सदका हराम कीता वे। फरमाया खजूरां तुसी लै लो, खा लो। सहाबा इकराम खजूरां पकड़ियां ते तनावुल फरमा लियां। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला फरमाते ने, मैं क्या दूसरी अलामत, दूसरी निशानी भी पूरी हो गई। पहली अलामत ए बस्ती खजूरां वाली मदीना यसरब है, ते दूसरी अलामत नबी सदका भी नहीं खा रहे। फरमाते मैं आ गया, फिर चंद दिनों तो बाद मौका पा के थोड़ियां जिहियां खजूरां लईयां ने, फिर नबी पाक दी खिदमत आली अंदर हाजिर हो गया वहाँ। मैं क्या महबूब जी उस दिन मैं आया सा, खजूरां लियांदियां सन बतौर सदका, तुसी तनावुल ना फरमाइया कि मेरी ज़ात रब ने सदका हराम कीता वे।
महबूबा ए मैं तोहफे अंदर खजूरां ले आया, कबूल फरमाओ ते तनावुल फरमा लवो। नबी पाक ने खजूरां पकड़ियां ने, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने खजूरां तनावुल फरमाइयां ने। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हु फरमाते ने मैनू और इत्मीनान हो गया, 3 निशानियां पूरियां हो गई ने। सैयदना सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हु बार बार नबी रहमत जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे दोनों कंधियां दी तरफ वेखदे ने, कदे सज्जे कंधे ते नज़र डालदे ने, कदे खब्बे कंधे ते नज़र डालदे ने। नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम तशरीफ फरमा ने, महबूब अलैहिस्सलाम समझ गए सलमान फारसी रजी अल्लाह तआला अन्हु नबूवत दी मोहर देखना चाहते ने। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने अपनी कमर मुबारक तो कपड़ा कंधियां तो हटाया, फरमाया सलमान नबूवत दी मोहर वेखना चाहते हो, आओ आगे बढ़ो, मोहरे नबूवत देख लो। सलमान उठे आगे बढ़े ने ते पैगंबर दी मोहरे नबूवत अपने होंठ रख के सलमान चुम्मी जा रहे ने। नाल सारा किस्सा, सारा वाकया, सारा दुख बयान किया हुए। महबूबा तुहाडी तलाश अंदर, तुहाडी ज़ियारत वास्ते ते हक दी तलाश दे अंदर ए मैं दुख बर्दाश्त कीते ने। इस हक की तलाश अंदर निकलिया वा ते मंडियां अंदर बिक गया वा। हक की तलाश अंदर निकलीए ते तकलीफां ते आंदियां ने, हक की तलाश अंदर निकलीए ते दुख ते मुसीबतां ते आंदियां ने। महबूबा तुहाडी तलाश अंदर, हक की तलाश अंदर निकलिया वा ते किथे शहजादा सा अपने बाप दा, किथे अपने इलाके दे चौधरी दा बेटा सा, किथे यहूदी दा गुलाम बन गया वा, किथे थप्पड़ बर्दाश्त कीते ने हक की तलाश दे अंदर। फरमाया महबूब जी ए सारा मेरा वाकया वे ते मैं तुहाडी शख्सियत नूं पा लिया वे। नबी पाक ने फरमाया ऐ मेरे सहाबा, जी या रसूल अल्लाह, फरमाया मेरे सहाबा अगर हक बात सुरैया या सितारे ते भी पहुंच जाए, फरमाया अगर हक हदायत सुरैया या सितारे ते भी पहुंच जाती, फरमाया मेरा सलमान उथों भी हक बात लेके जमीन ते उतर आंदा। कोई हक की तलाश अंदर निकले तो सही, कोई सीखने वास्ते निकले तो सही, कोई शरीयत की मार्फत पहचान वास्ते आगे बढ़े तो सही, अल्लाह जरूर रहमत फरमाएगा। और ये बात तुलाबा इकराम लिख लो, अगर चाहते हो अल्लाह तुम्हें इल्म का नूर अता करे, अल्लाह तुम्हें इल्म के गहराइयों से मुस्तफीद कर दे, और तुम चाहो कि हमें इस रास्ते में मुशक्कत ना बर्दाश्त करनी पड़े, हमें मुसीबत ना आए, हमें दुख ना आए, हम सारे प्रोटोकॉल भी हासिल करें और इल्म का नूर भी आ जाए, नहीं आएगा। जाओ जिनको अल्लाह ने इल्म के नूर से सरफराज किया, मुहद्दिसीन की ज़िंदगी पढ़ लो, असहाब की ज़िंदगी पढ़ लो, ताबेईन की ज़िंदगी पढ़ लो, तबा ताबेईन की ज़िंदगी पढ़ लो, उलमाए उम्मत की ज़िंदगी पढ़ लो, असलाफ की ज़िंदगी पढ़ लो, जिन्होंने भी इल्म को, दीन को, शरीयत को, हक को सीखने के लिए निकले हैं, उनके रास्तों में रुकावटें आई हैं, उनको तकलीफ़ों से दो चार होना पड़ा है, उन्हें मुसीबतें उठानी पड़ी है, लेकिन वो हक के लिए हदायत की तलाश में निकले, मुसीबतों को बर्दाश्त करके अल्लाह ने उनके सीनों को इल्म के नूर से मुनव्वर कर दिया। इल्म का नूर, हदायत का नूर नसीब होता है, लेकिन इसको तलाश करना पड़ता है, इस तलाश में निकलना पड़ता है। जाओ मुहद्दिसीन की जिंदगी पढ़ लो, एक एक हदीस को सीखने के लिए मुहद्दिसीन इकराम ने कई कई महीनों के पैदल सफर किए। मैं पढ़ रहा था, इमाम अहमद इब्न हंबल रहमहुल्लाह, इमाम अहलुस सुन्ना फरमांदे ने, असी इमाम अब्दुल रज़्ज़ाक अस-सनआनी रहमहुल्लाह दे पास, सनआ यमन दा एक शहर है, बस्ती है, इल्म दीन सीखने वास्ते सनआ दे अंदर पहुंचे इमाम अब्दुल रज़्ज़ाक रहमहुल्लाह दे पास। फरमांदे उस इलाके अंदर पानी मौजूद नहीं सी, जो नमाज का वक्त होंदा, असी वुजू करना होंदा ते पानी की जरूरत होंदी, असी कई कई मील पैदल सफ़र करके पानी तलाश करके वुजू कर दे, नमाज अदा कर दे, लेकिन असी सारी मुशक्कत बर्दाश्त कर दे कि इल्म हदीस, इल्म दीन सीखना इमाम अब्दुल रज़्ज़ाक दे कोलों। हम मस्जिद में आते हैं, अल्लाह का शुक्र अदा किया करो, अल्लाह ने ये सारी सहूलियात में मुयस्सर कर दी, एक ही जगह पे दीन को अल्लाह ने इकट्ठा करके, आसानियाँ करके उम्मत के उलमा के सीनों में जमा कर दिया, ये हम तक पहुँच रहा है, हम फिर भी आंखें निकालते हैं। वो तकलीफ़ां झील के
دین نو حاصل کر دے رہے اور ساڑھے تک دین پہنچا گے، اللہ ان کی قبر پہ کروڑوں رحمتیں نازل کر دے۔ ان کو دین کی قدر تھی، انہوں نے محنت کر کے دین کو حاصل کیا۔ میں کیا کرنا، سانو پلیٹ اندر جو مل گیا ہے، محنت کرنا نہیں پڑی، تکلیف اٹھانا نہیں پڑی، دکھ جھیلنے نہیں پے، اسی واسطے قدر نہیں رہی۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے اس طرح یہودیاں تانے دے انداز نہ بات کی تھی، اے سلمان سانو پتہ چلے تہاڈا نبی تانوں قضائے حاجت تے بہن دے طریقے بھی دسدا ہے۔ سیدنا سلمان فارسی رضی اللہ تعالیٰ نے ساڑھے ارگا ہوندا ہاں پھر ان کو شاید شرم دے مسائل نے لے کر بیان ہوندے نے، پھر کی کریے اسی سن لئی دے نے، مولوی نو چاہیے نا شرم دے مسائل دے نا ممبر تے بیان کرے، کمال ہے بھائی۔ غسل کا طریقہ کوئی عالم بیان کر دے ممبر پہ، باہر تبصرے ہوتے ہیں، یہ شرم کے مسائل ہیں۔ اللہ کے بندو شرم کرو گناہ سے، شرم کرو غیبت سے، شرم کرو چگلی سے، شرم کرو جھوٹ بولنے سے، شرم کرو جناب علی لوگوں کی عزتوں کو پامال کرنے سے، شرم کرو لوگوں کی بیٹیوں بہنوں کی عزتوں کو دیکھنے سے۔ شرم کرنی ہے تو جن چیزوں سے شریعت نے منع کیا ان برے افعال کو کرتے ہوئے شرم کرو، یہ شریعت کا بنیادی حصہ ہے۔ اس کو سیکھنے میں شرم کون سی ہے؟ یہ تو دین ہے، یہ شریعت ہے۔ میں کہتا ہوں ان چیزوں کو سیکھنے سے ہماری اولادوں میں حیا، نفاست، نظافت آئے گی اور ان کو اللہ مزید با حیا بنا دے گا۔ ان مسائل کو سیکھنے سے دل کی پاکی حاصل ہوتی ہے، دین کا نور سیکھنے سے دل پاک ہوتا ہے۔ جب دل پاک ہو جائے، دل صاف ہو جائے، دل پاکیزہ ہو جائے تو اللہ انسان کے ظاہری وجود کو بھی پاک کر دیتا ہے۔ رسول اللہ نے فرمایا، سنن نبی داؤد اندر فرمایا، جسم اندر ایک لوتھڑا ہے، اگر وہ درست ہے تو انسان درست ہے، اگر وہ بگڑ گیا انسان بگڑ جائے گا۔ سیدنا سلمان فارسی نے جو تانا ملیا نا، بڑے تان دے انداز نہ بات کی تھی، سلمان تو آڈے نبی تو انہوں قضائے حاجت بیان دے طریقے بھی دس دینے۔ سیدنا سلمان فارسی سینے تے ہاتھ مارا، فرمایا ہاں ہمارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، ہمارے پیر، ہمارے مرشد ہمیں قضائے حاجت پہ بیٹھنے کے طریقے بھی بتاتے ہیں۔ ہمیں فخر ہے کہ ہمارے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے ہمیں زندگی گزارنے کا ایک ایک گر سکھلا بھی دیا، سمجھا بھی دیا۔ فرمایا لَقَدْ كَانَ لَكُمْ فِي رَسُولِ اللَّهِ أُسْوَةٌ حَسَنَةٌ۔ توجہ فرمائیے، طہارت دے بیان اندروں اختصار دے نال جو میں بات عرض کرنا چاہنا، طہارت دے بیان اندروں غسل کیا ہے؟ ازیا نے صرف نہا لیے تو غسل ہے۔ افسوس تو اس بات پہ ہے، عمر کتنی ہے حضرت تواڈی؟ میری عمر جی 40 سال، تواڈی عمر کتنی ہے جی؟ میری عمر 50 سال۔ بچے کنے نے؟ میرے 5 بچے نے جی، اللہ دی رحمت نال۔ میرے 7 بچے نے جی، اللہ مزید بھی برکت عطا کرے۔ حضرت جی نبی پاک نے غسل کیویں کیتا ہے؟ جی نبی پاک نے غسل کیویں کیا؟ نہان نو غسل آندے نے جی، ہور غسل کینوں آندے نے؟ معذرت سے ہم نے دنیا سیکھ لی، ہم نے دین کو پراپر سیکھا نہیں ہے۔ ہم وراثتی مسلمان ہیں، باپ مسلمان تھا میں بھی مسلمان ہوں، باپ اہل حدیث تھا میں بھی اہل حدیث ہوں، باپ دیوبندی تھا میں بھی دیوبندی ہوں، باپ بریلوی تھا میں بھی بریلوی ہوں، باپ فلاں مسجد میں جاتا تھا میں نے بھی اسی مسجد میں جانا ہے۔ اور اللہ کے بندو یہ دین باپ کا نہیں ہے، دین محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کا ہے۔ ہو سکتا ہے تمہارے باپ کو خطا لگ گئی ہو، وہ انسان تھا، ہو سکتا ہے وہ غلطی کا شکار ہو چکا ہو، تم کو اللہ نے سمجھ دی ہے، عقل دی ہے، سیکھنے کا شعور دیا ہے۔ تم خود رب کے قرآن کو سیکھو، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی حدیث کو سیکھو، دین کو سیکھو، مسائل کو سیکھو کہ حق کیا ہدایت کیا، اس کو سیکھیے۔ سب تو پہلے نمبر تے ساڑھے تے غسل دا طریقہ تے دور رہے، اے نہیں پتا بھی غسل واجب کدوں ہوندا تے کدوں نہیں ہوندا۔ بالخصوص جڑی ہن نوجوان میجورٹی موجود ہے، ٹک ٹاکرا سارے دے نام پتہ نے۔ ہائے کیا دکھ بیان کریں، یہ امت کا درد ہے۔ ان معاملات کو ہم مذاق سمجھ کے بیٹھ کے، یہ مسائل ممبر سے ڈسکس ہونے چاہیے۔ میں اس بات کی تائید کرتا ہوں، یہ مسائل ممبر پہ بیان ہو۔ ممبر پہ بیان نہیں ہوں گے، بتاؤ پھر کہاں بیان ہوں گے؟ غسل واجب کدوں ہوندا ہے؟ پہلی بات
میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی شیر خدا محبوب خدا سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے جامع ترمذی دے اندر سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم دے کولوں مزید متعلق سوال کیتا ہے، دریافت کیتا ہے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مینوں مزی آندی ہے۔ نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے فرمایا مزی آئے تے صرف وضو کر لو پاک ہو جاؤ گے، اور اگر وہ مادہ آئے جس دے نال انسان دی پیدائش ہوندی ہے، انسان دی رب نے تخلیق کیتی ہے، تے فرمایا پھر تو انہوں غسل کرنا پڑے گا، پھر غسل کرنا پڑے گا۔ سمجھنا ہے ایک اور روایت توجہ فرمانا، ام المؤمنین سیدہ اما جی ام سلمہ رضی اللہ تعالیٰ فرما دیا نے میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاس ایک خاتون تشریف لائی ہے، روایت صحیح البخاری اندر اس خاتون دا نام ہے ماں جی ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ جنہ 10 سال نبی پاک دی خدمت کی تھی ہے۔ سیدنا انس دی والدہ محترمہ نے سیدہ ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ، ام سلیم رضی اللہ تعالیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پاس تشریف لے آئیاں نے، آ کے کہنے لگیاں محبوب جی بے شک اللہ تعالیٰ حق بیان کرن تو نہیں شرماندہ، محبوب جی اللہ حق بیان کرن تو حیا نہیں کردہ، محبوبہ میں سوال کرنا چاہنی ہاں، میں کچھ معلوم کرنا چاہنی ہاں۔ فرمایا ہاں ام سلیم بیان فرماؤ۔ فرمایا محبوب جی جدو عورت نو احتلام ہو جائے تے کیا اس تے بھی غسل واجب ہے؟ فرمایا یا رسول اللہ اگر عورت نو احتلام ہو جائے کیا اس تے غسل واجب ہے؟ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں ام سلیم رضی اللہ تعالیٰ عنہ جدو او پانی محسوس کرے، جدو پانی نو محسوس کرے، اپنے کپڑے تے کوئی پانی دا نشان محسوس کرے، جسم دے پانی نو محسوس کر لے تو فرمایا ہاں اس تے غسل واجب ہے۔ سیدہ ام سلمہ رضی اللہ تعالیٰ نے پوچھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کیا عورت نو بھی احتلام ہوندا وے؟ ہن تسی آکھو گے اج تک مرداں دے بارے سنیا سی، مولوی جی نواں مسئلہ لے آئے ہو۔ یہ سوال تسی نہیں کیتا، جدو سیدہ ام سلیم محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کو سوال کیتا ہے، رسول اللہ دی بیوی ام سلمہ نے بھی سوال اٹھایا، فرمایا یا رسول اللہ کیا عورت نو بھی احتلام ہوندا ہے؟ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ام سلمہ تیرے ہاتھ خاک الہود ہومن، تو کی بات کر رہی ہیں؟ فرمایا پھر دس تے صحیح نا، بچہ جڑا ماں دے مشابہ ہوندا ہے وہ کس وجہ تو ہوندا ہے؟ اگر عورت نو احتلام نہ ہوئے تے دس پھر بچہ ماں دے مشابہ کیوں ہوندا ہے؟ سب تو پہلی بات کہ اگر احتلام ہوئے مرد نو ہوئے یا عورت نو ہوئے اس تے غسل واجب ہے، شریعت دا پیغام ہے، دین دا پیغام ہے۔ میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا دوسرے نمبر تے نبی علیہ السلام نے فرمایا جدوں مرد تے عورت آپس دے اندر جمع کرن گے انہاں تے غسل واجب ہو جائے گا، دخول ہوئے یا نہ ہوئے، اگر شرمگاواں آپس اندر مس کر گئیاں تے غسل واجب ہو جائے گا۔ دلائل احادیث دی کتب اندر روایات موجود نے۔ تیسری بات تے توجہ فرمانا، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدوں کوئی بندہ کافر ہوئے کفر چھوڑ کے اسلام قبول کرے گا اس تے غسل واجب ہوئے گا۔ دلیل تے توجہ فرمائیے، میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا قیس بن عاصم رضی اللہ تعالیٰ کہندے نے اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت اندر حاضر ہاں تے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پاس ایک شخص آیا ہوئے، آ کے اس نے کہا محبوب جی میں اسلام قبول کرنا چاہنا ہوا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے، دیکھیا نبی علیہ السلام جدو آئے نے انہوں نے کہا یا رسول اللہ میں اسلام قبول کرنا چاہنا، اسلام قبول کیتا ہوئے۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسلام قبول کر لیا وے تے جا کے غسل کر کے آو۔ غسل اسلام قبول کرنا، جڑا کفر تو اسلام قبول کرے اس تے غسل واجب ہو جاندہ ہوئے، وہ غسل کرے پاکی اختیار کرے پھر اسلام اندر داخل ہوئے گا۔ تیسری بات میرے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا توجہ فرمانا، غسل واجب ہو گیا وے تے جمعے والے دن بھی غسل کرنا واجب ہے۔ چوتھی بات جمعے والے دن غسل کرنا واجب ہے۔ آج کنے کنے غسل کیتا ہے ایمانداری نہ دسنا، جھوٹ نہیں بولنا۔ اویلو باقی اللہ جنہوں نے حدیث پہ شریعت پہ عمل کیا اللہ ان کو اس کا اجر بھی عطا کر دے، ان کی جوانیوں میں عمر میں برکت عطا کر دے۔ جمعے والے دن غسل کرنا ضروری ہے۔
اگلی بات مسنون غسل شریعت اندر موجود نے، خواتین توجہ کرن، جدو عورت حیض دے ایام تو فارغ ہوئے اس تے غسل کرنا واجب ہے، ضروری ہے۔ نفاس دے ایام مکمل کرے شریعت دی اس تے غسل کرنا واجب ہے، ضروری ہے۔ استحاضے دا مسئلہ اس تو الگ ہے۔ استحاضے دا مسئلہ الگ کیوں ہے؟ استحاضہ ایک بیماری ہے، ایک راگ عورت اندر موجود ہے کہ جدو ایام حیض مکمل بھی کر لے لیکن پھر بھی اس کا خون آنا نہ رکے، یا نفاس دے 40 ایام جو مشروع نے وہ مکمل کر لے، جو بچے دی ولادت تو بعد دے 40 ایام نے مکمل کر لے پھر بھی خون آئے تو اس نے استحاضہ کیا جاندہ ہے، اس اندر غسل نہیں۔ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو عورت حیض دے ایام مکمل کر لے لیکن خون آنا نہ رکے، فرمایا وہ غسل کرے، وضو کرے اور اپنی نماز ادا کرے۔ اور اگر نفاس دے ایام مکمل ہو جان غسل کر لے پھر بھی خون ہے تو استحاضے دا خون ہے، استحاضے دے اندر پھر غسل نہیں ہوئے گا، پھر وہ وضو کرے گی، وضو دے ذریعے اللہ اس کو پاکی عطا کر دے گا۔ اور غسل دے ارکان اور سنتا کیا نے، اس بات کی طرف بڑھنے تو پہلے ایک اور اہم بات کہ حضرت جی اسی میت نو غسل دیتا ہوں، اسی غسل کرنا ہے کہ نہیں؟ توجہ ہے، میت نو اسی غسل دیتا ہے، اسی غسل کرنا ہے کہ نہیں؟ بہتر افضل اولا اے ہے کہ جڑا میت نو غسل دے وہ خود بھی غسل کر لے، اور اگر وہ غسل نہیں کرتا صرف وضو بھی کر لے تو پاک ہے۔ کیوں؟ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مومن پاک ہوندا، مومن پلید نہیں ہوندا۔ جڑا فوت ہویا وہ مومن ہے، مسلمان ہے، تو رسول اللہ فرمایا مومن مسلمان پاک ہوندا، پلید نہیں ہوندا۔ پاک نو غسل دیتا ہے، مسلمان نو غسل دیتا ہے، اگر غسل کر لے غسل دینے والا بہتر ہے، افضل ہے، اولا ہے۔ اگر غسل نہ بھی کرے اور وضو کر لے اللہ اس کو پاکی عطا کر دے گا۔ اسی طرح ایک روایت کہ جڑا بندہ کسی مشرک نو، کسی کافر نو دفن کرے وہ بھی غسل کرے۔ راوی سیدنا علی المرتضی رضی اللہ تعالیٰ، سیدنا علی المرتضی شیر خدا محبوب خدا رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو سردار ابو طالب وفات پائی ہے تے میں سردار ابو طالب دی وفات دی خبر نبی علیہ السلام نو دیتی ہے۔ نبی پاک نے فرمایا علی جاؤ تے سردار ابو طالب نو دفن کراو۔ علی المرتضی رضی اللہ تعالیٰ فرماندے نے جدو میں دفن کر کے سردار ابو طالب نو نبی پاک کو آیا ہوا، میں کیا محبوب جی میرا مشرک باپ مر گیا ہوئے، گمراہ سی مر گیا ہوئے، میں اس نو دفن کرایا ہوا، واہ بے نیازہ تیری عظمت و قربان۔ سیدنا علی المرتضی رضی اللہ عنہ صحابی رسول نے، جنتی شہزادیاں دے باپ نے، سیدنا علی دی زوجہ محترمہ جنتی عورتاں دی سردار ہے، اے اللہ دے فیصلے اللہ دی قدرت ہے۔ نبی علیہ السلام بھی سیدنا علی المرتضی دے باپ سردار ابو طالب دے پاس تشریف فرما سن۔ جدو سردار ابو طالب زندگی موت دی کشمکش اندر سن تے نبی پاک نے فرمایا سی چچا کلمہ پڑھ لو۔ سردار ابو طالب کہنے لگے اے محمد صلی اللہ علیہ وسلم تسی سچے، تہاڈا دین سچا وے، لیکن میں باپ دادا دے دین تے مرنا چاہنا، کیوں قریبی کفار مکہ قریش مکہ بیٹھے کہہ رہے سن ویکھی سردار ابو طالب جاندیا پیو دا دین نہ چھڑ جاویں، جاندیا باپ دادا دا دین نہ چھوڑ جاویں۔ نبی پاک نے فرمایا سی چچا میرے کان اندر ہی کلمہ پڑھ دو، میں رب دے سامنے سفارش کر کے جنت لے دیواں گا۔ چچا نے انکار کیتا وے، نبی پاک نا امید ہو کے اٹھ کے چلے نے، اکھاں چوں آنسو جاری نے۔ آسمان تو جبریل آگے فرمایا محبوبہ رب فرما رہا انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء۔ فرمایا محبوبہ روندے کیوں جے؟ رب فرما رہا وے محبوبہ میرے اختیار اندر جس نو چاہواں ہدایت عطا کر دیاں، جس نو چاہواں ہدایت تو محروم کر لواں۔ شیر خدا رضی اللہ تعالیٰ جدوں سردار ابو طالب نو دفن کر کے آئے فرمایا محبوب جی میرا باپ گمراہ سی مشرک سی مر گیا تے میں اس نو دفن کر آیا ہوا۔ نبی پاک نے فرمایا علی رضی اللہ تعالیٰ تسی غسل کر لو۔
مسنون غسل ہے, مشروع غسل ہے. ہن غسل دی سنتاں کی نے, اس تے ارکان کی نے, توجہ فرمانا. سب تو پہلی بات ارکان غسل دے اندر نیت دا درست ہونا لازم ضروری ہے. کیوں؟ روایت صحیح البخاری اندر میرے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے دلیر صحابی, عظیم صحابی, ہر مومن دا ایمان سیدنا عمر فاروق رضی اللہ عنہ فرماندے نے, نبی پاک نے فرمایا انما الاعمال بالنیات, اعمال دا دار و مدار نیت تے ہوندا وے. دوسری بات غسل دے اندر کرنے والا دوسرا اہم ترین کام غسل دیاں سنتاں درو پہلا کام کی ہے, سب تو پہلے نمبر تے 3 مرتبہ اپنے ہاتھاں نو دھونا وے, دوسرے نمبر تے شرمگاہ نو دھونا وے, تیسرے نمبر تے نماز دی طرح کامل وضو کرنا, اے بھی جائز ہے, اے بھی درست ہے, نماز دی طرح کامل وضو کرنا وے. پھر جناب علی چوتھی بات سر دے اندر 3 چلو پانی دے ڈال لینے, بالاں دے اندر انگلیاں نو مارنا تاکہ اچھی طرح پانی جڑا تک پہنچ سکے. اے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرفوں غسل دیاں سنتاں دے احکامات موجود نے. ہن توجہ کرنا, نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دے غسل دے بارے اندر صحیح البخاری کتاب الغسل اندر روایت آندی ہے. اما جی عائشہ رضی اللہ عنہا فرما دیاں نے نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم جدو غسل جنابت دا ارادہ کر دے, جدو نبی پاک غسل جنابت کر دے, اما جی فرما دیاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم سب تو پہلے اپنے ہاتھ دھون دے, پھر اپنے سجے ہاتھ دے نال اپنے کھبے ہاتھ تے پانی ڈال دے تے نالے شرمگاہ نو دھون دے. نبی پاک شرمگاہ نو دھون دے, پھر نبی علیہ الصلوۃ والسلام نماز والا وضو کر دے جی میں اسی نماز واسطے وضو کرنے ہاں. پھر نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنیاں انگلیاں بالاں دیاں جڑاں اندر داخل کر دے. اس طرح اچھی طرح بالاں دیاں جڑاں اندر انگلیاں نو نبی پاک داخل فرمان دے. داخل کرنے تو بعد نبی علیہ الصلوۃ والسلام اتنا انگلیاں نو اس طرح ہلان دے تاکہ پانی بالاں دیاں جڑاں تک پہنچ جائے. پھر نبی پاک صلی اللہ علیہ وسلم 3 چلو پانی دے لے کے سر اندر ڈال دے. پھر نبی علیہ الصلوۃ والسلام پورے جسم تے پانی بہان دے. لیکن محبوب علیہ السلام جدو کامل وضو کر دے سن نماز دی طرح اس اندر پاؤں نہیں سن دھون دے, پاؤں آخر تے جانے لگ دے. جدو اینڈ تے نہانے تو بعد جسم تے پانی بہانے تو بعد باہر نکلنے لگ دے, پھر پاؤں مبارک دھون دے. دوسری روایت جس دی راویہ سیدہ اما جی ام میمونہ رضی اللہ تعالیٰ عنہ ام المومنین, اے بھی رسول اللہ دی بیوی ہے, ازواج مطہرات کا امت پہ احسان ہے. وہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کی خلوت کے مسائل, آپ کی خلوت کی زندگی امت کو بیان کر دی. اللہ ان کی قبر پہ کروڑوں رحمتیں نازل کر دے. اما جی ام میمونہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا, بھی روایت صحیح البخاری صحیح مسلم اندر, اما جی میمونہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم واسطے غسل لی پانی رکھیا وے.